اللہ پاک نے جبریل نو حکم دیتا معراج دی رات تو میں اپنے استاد دا کلام پڑھدا پیا جبریل عیسیٰ نہ آدم لے آ جبریل عیسیٰ نہ آدم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ جبریل عیسیٰ نہ آدم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ اللہ میں تو نوریاں دا سردار ہوں کیویں لے آواں نوریاں دا سردار بنی نا بن کے خادم لے آ جبریل عیسیٰ نہ آدم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ جبریل عیسیٰ نہ آدم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ نبیاں دا جا کے خاتم لے اللہ میاں میں تیرا محبوب تے لے آنا لیکن مینوں اینا نہیں پتا ہے کہ وہ ہے کتھے آتے نو دساں ڈیرا دو جگ دے جانی دا آتے نو دساں ڈیرا دو جگ دے جانی دا چنے آئے گھرے اونے اج ہانی دا چنے آئے گھرے اونے اج ہانی دا کوثر دا جائے اتھوں قاسم لے آ کوثر دا جائے اتھوں قاسم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ ساڈا سلام کوی قدماں چ بہ کے ساڈا سلام کوی قدماں چ بہ کے زلفاں نچوڑے جدوں دو بوند لے کے زلفاں نچوڑے جدوں دو بوند لے کے انہاں دو بونداں دا کی کرنا ہے جنت دے پھلاں لے شبنم لے آ جنت دے پھلاں لے شبنم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ نبیاں دا جا کے خاتم لے آ اللہ میاں وہ جڑا تیرا پرانا آونا ہے عرش دا موسم ہو رہے تو زمین دا موسم ہو رہے وہ جڑا پرانا آونا لائے وہ اتنے ٹک جائے گا اللہ میاں فرمائے امت دے غم وچ ایتھے آ کے روے نا امت دے غم وچ ایتھے آ کے روے نا او پرائے دیس محسوس ہووے نا او پرائے دیس
محسوس ہووے نا تے پھر کی کرنا چاہیے؟ عرشاں تے دھرتی دا موسم لے آ، عرشاں تے دھرتی دا موسم لے آ، نبیاں دا جا کے خاتم لے آ، نبیاں دا جا کے خاتم لے آ، جبریل عیسیٰ نہ آدم لے آ، نبیاں دا جا کے خاتم لے آ۔ اللہ حاکم آکھیں او دی ریت خلقت ساری، اللہ حاکم آکھیں او دی ریت خلقت ساری، اس دے میں سریوں تو کونین واری، اس دے میں سریوں تو کونین واری، محکوم بن کے حاکم لے آ، محکوم بن کے حاکم لے آ، نبیاں دا جا کے خاتم لے آ، جبریل عیسیٰ نہ آدم لے آ، نبیاں دا جا کے خاتم لے آ، نبیاں دا جا کے خاتم